بھاویں مینوں کملی کہہ لے، بھاویں کہہ لے جھلی، بھاویں مینوں کملی کہہ لے، بھاویں کہہ لے جھلی۔ ٹرالے دیا ڈرائیورا، تیرے بغیر مک چلی میں کلی۔ اللہ دے ناں تے 10 روپے دے دے۔ 10 روپے تے تہانوں؟ کچھ وی دے دے۔ ہائے ہائے، میں مر جاواں۔ کتھوں تشریف لائے؟ ایڈی دھپ وچ کدھروں آئے ہو؟ جتھوں تسی تشریف لے آئے ہو۔ میں تاں دوزخ چوں آیا، تسی دوزخ چوں آئے؟ بس اس طرح دے کچھ۔ کیوں تشریف لے آنے؟ کی کر رہے؟ چھڈ دیو کہ میری گل سن لو۔ سن رہی ہاں۔ 10 روپے کی کرنے؟ تسی 10,000 لو۔ 10 روپے نہیں کہیا، تینوں غلط فہمی ہوئی ہے، میں 10,000 کہیا۔ ہائے ہائے، 10,000 کہیا۔ او میں ٹھر جاواں، تسی کی کر رہے ہو؟ چھڈ دیو۔ کی چاہیدی ہے؟ پانی پونی پینا ہے؟ اے وجدی وی، پرے ہو کے کھلو۔ اوئے ہوئے، کیوں غصہ کر رہے ہو؟ 10، اے وجاؤ، وجاؤ۔ ہائے، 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 اک منٹ کھلو سہی۔ اوئے ہوئے، او وچوں میرا منہ نظر آ رہیا، ایڈا وڈا منہ وی اتھوں نظر آ رہیا ہے، ہے۔ اچھا، کی ہویا ہن؟ ہن کی، خیرات شرات دے۔ او تسی خیرات کی لینی ہے؟ خیرات؟ اچھا چلو ٹھیک ہے، خیرات دے دینے آں تہانوں۔ اے لو جی خیرات۔ چل وے، 10 روپے نہیں میں لینے۔ ہور کنے لینے؟ میں 10,000 لینے۔ او 10,000 کیویں لینا؟ تینوں ویسے میں 10 روپے والی نظر آ رہی ہاں؟ تے خیرات ہوندی 10 روپے، ہور کنی تہانوں خیرات دو؟ وے او سٹائل ہی گئے۔ ہیں؟ او سٹائل ہی گئے۔ چلو ٹھیک ہے، پھر معاف کرو۔ ہیں؟ چل پھر معاف کر۔ وے، کی معاف کر؟ ہیں؟ کی ہویا؟ پیسے رکھنے ہی نہیں، دینے نہیں یا نہیں دینے؟ اوئے، کوئی بدمعاشی ہے، نہیں دینے۔ نہیں دینے؟ نہیں۔ اے آخری تیرا فیصلہ ہے؟ بالکل آخری، 10 روپے ہی دینے، 10۔ گلابو، کم ہیئر۔ کیہڑی گلابو؟ اے ہنے پتہ چلے گا۔ اوئے، گلابو، ان کو سرپرائز دکھاؤ۔ ابھی دکھا دوں؟ ہاں نا۔ اوکے۔ تہانوں میں اک ویڈیو دکھانی، اوہدے چ اک بندہ پچھاننا ذرا۔ کیہڑی ویڈیو؟ اور اسی ہنے نیٹ تے چھڈ دینی ہے۔ ادھر ویکھیں ذرا، ویکھیں ذرا، اے بندہ پچھاندے ہو؟ اوئے، بند کرو، بند کرو، اے ڈیلیٹ کر، اوئے ڈیلیٹ کر، ڈیلیٹ کر۔ نہیں، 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 نہیں۔ ڈیلیٹ کر، اے ویکھو، ڈیلیٹ کر۔ پہلے تے 10,000۔ او میری بڑی عزت ہے، میرے تے مہربانی کرو۔ ڈیلیٹ کر، کاکی، ڈیلیٹ کر دے اینوں۔ نہیں کرنی۔ پیسے۔ او کنے پیسے؟ بلکہ میں کہ انٹرنیٹ دینا۔ چھڈ دے، چھڈ دے گلابو، چھڈ دے۔ تیرا بڑا بھاری ہے، چھڈ دے۔ کنے پیسے، جان چھٹے گی۔ بھائی تیرا ہن تینوں فائن لبھے گا، مینوں ٹر کے آنا پیا گرمی چ۔ او کنے پیسے جان؟ 25,000۔ اوئے ہیلو۔ گلابو، گھٹ نیں۔ ایہو جیہے بندے واسطے کوئی لکھ 1.5 لکھ ہونا چاہیدا۔ اوئے بڑے، اوئے بڑے۔ کڈھ، کڈھ۔ اینے پیسے کھا کے ایڈا موٹا ہویا ہویا ہے توں۔ ہیں؟ مینوں دس تے سہی، پیسے۔ 25,000۔ پوری پاکٹ ہی لے لے۔ 25,000۔ ادھر کریں، ادھر کریں۔ آ دس جی، میرے کول کرایہ، میں رکشے تے بہہ کے جاساں۔ اے تینوں خیرات دے رہیا سی نا؟ سائیڈ مار۔ 10 روپے دی خیرات تینوں دے رہیا سی نا؟ لے، اے خیرات توں رکھ۔ گلابو، سائیڈ مار نا۔ چل، میرا کم ہو گیا ای۔ او جا اوئے۔ اوئے، کیہڑی ٹھڑک کیتی ای؟ بے عزتی توں بچ گئے۔ او ڈیلیٹ تاں انہاں دے کول کرا لیندا۔ ہاں؟ چھڈ جھگڑے تے کریے پیار، چھڈ جھگڑے تے کریے پیار، دم آوے نہ آوے۔ ہائے ہائے۔ دم دا بھروسہ یار، دم آوے نہ آوے۔ پیار اتھاں ہی کریے یا کداہیں ہور کریے؟ او دے تے دینے آں، پہلے اے دسو بھئی، پیار کتھے کریے؟ اے کی تیرا کجی ورگا سر اے؟ تینوں کہہ رہی آں کوئی اللہ دے ناں تے دے دے۔ اللہ نے تینوں کیڈا سوہنا بنایا۔ تے توں ایہہ کم چائی ودی ایں۔ اچھا۔ ہیں؟ ایہہ کم تینوں بھلا سجدا اے؟ ہاں، بالکل۔ توں انج کر تے کوئی ساڈے بارے سوچ لو۔ وے، توں میری روٹی پانی دے بارے گل کر رہیا ایں، رزق روٹی اے میری، میں ایہدے نال کمانی آں، ٹھیک اے؟ توں ایہنوں کہہ رہیا ایہنوں میں چھڈاں؟ نہیں، نہیں۔ وجہ؟ نہیں، نہیں، میرا مطلب ایہہ نہیں چھڈن دا۔ میرا مطلب ایہہ اے بھئی، اساں شادی کر لیندے آں۔ اس کم توں تیری جند چھٹ ویسی، زندگی سکھی گزرسی۔ او اچھا، توں میرے نال شادی کرنی اے؟ ہاں، شادی۔ ہائے ہائے، اللہ۔ چلیے۔ ہیں؟ ہاں جی۔ ہاں، کرنے آں، کرنے آں، کدوا کرنے آں۔ صبر تے کر جا۔ اچھا۔ اے گلابو! ہیں؟ ایہہ گلابو کون؟ ذرا مولوی لے کے آئیں، شادی کریے۔ لے آ، لے آ، لے آ جلدی گلابو۔ بڑا کاہلا اے۔ گلابو جلدی لے آ مولوی۔ میں بڑا کاہلا کھلوتا۔ ہائے ہائے سونیا، تینوں آہ گنجا ای لبھیا سی؟ ہائے گلابو جی، ایدھر آؤ نا۔ کیوں؟ گنجیاں چ دل نہیں ہوندا؟ گنجے شادی نہیں کر سکدے؟ ایدھر آ کے ذرا ٹریلر دکھاؤ۔ ہاں، اک منٹ، اک منٹ۔ شادی دی ویڈیو بڑی سوہنی بنی ویسے میرے کول، اک وکھاواں؟ ہیں؟ اک شادی دی ویڈیو وکھاواں؟ ایس طرح میں شادی کرنی آ۔ ہاں؟ ایہہ کی؟ گلابو جی، ذرا نیٹ تے چڑھاؤ۔ نہیں، نہیں، نہیں۔ ایہنوں ڈیلیٹ کر دیو۔ میں تہاڈے اگے ہتھ جو تھلے کر۔ اچھا، مینوں گل دس سونیا، اتے کیپشن کی پاواں؟ ایہدے تے؟ لنگور کو مل گئی حور۔ یس۔ نیٹ تے دینے۔ او نہیں، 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 نہیں۔ آہ ویکھ لو۔ نیٹ تے نہ چڑھ۔ تینوں میں کہیا سی نا۔ او میری گل تاں سن۔ اللہ دے راہ تے کچھ دے دے۔ میری گل سن۔ میں دینا۔ میں شادی شدہ، میری بیوی ہے، میرے بچے ہن۔ نیٹ تے نہ چڑھ، تہاڈی بڑی مہربانی، نہیں تاں میری زندگی برباد ہو ویسی۔ جھوٹیا، توں تاں کہندا سی میں کوارا واں، میری شادی نہیں۔ او بس میں لالچ چ آ کے تے جے کہہ بیٹھا۔ اچھا۔ مہربانی تہاڈی، آہ ویکھو، ایہہ نیٹ تے نہ چڑھنا۔ ہن دس۔ چل فیر کوئی ڈیل کر لینے آں۔ ہاں، ہاں، کوئی ڈیل کر لو۔ گلابو جی، ذرا فرماؤ ان سے۔ ہاں جی۔ کنا کیش لئی بیٹھے ہو؟ کیش۔ کڈھو۔ چل، نہ کڈھو بھائی۔ ہائے، ہائے۔ کڈھو۔ میں کڈھ رہیا جی، کڈھ۔ کڈھو، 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 منٹ مارو۔ ٹوٹلی گلابو جی، ان کو پانچ کا نوٹ دینا ہے آپ نے واپسی کا۔ پیسے ہی نہیں پئے لبھدے مینوں۔ کی ہن دن بھر انتظار کریے ایتھے کھلو کے؟ کیوں؟ کیوں؟ گلابو جی، کتنے ہیں یہ؟ میں بکری ویچ کے آ رہیا جی، مہربانی کر دیو، آہ میں تہاڈے کول ہتھ جوڑ رہیا۔ جی، آپ ذرا نہیں، ایہہ سچ کیش ہے۔ ایہہ خالی ہے جی۔ کڈھو، کڈھو۔ ایہہ خالی ہے جی۔ کڈھو جی، کڈھو جی۔ ہے، ہے، گلابو جی، ہے۔ یہ کدو ہم سے جھوٹ بول رہے ہیں۔ گلابو جی، آخری وار تسی اپنی ٹپ تے لیندے جاؤ۔ ایدھر ذرا سیدھے ہو کے کھڑے ہو جاؤ۔ چلو گلابو جی، ہم چلتے ہیں۔ چلو۔ سائیڈ تے ہو، چل۔ اوئے حال، میں تاں پیسے لئی ودا ہم کریانے آلے، ادھار آلے دیون ویندا پیا ہم۔ ہن ایہہ پیسے لے گئی، میں تاں ہن لتر لگن گھروں وی تے دکان آلیاں کول وی آیا۔ میرے نیناں نے کیتا ایسا جادو میرے تے، وے سوہنیاں اکھاں والیا میں رہ گئی تیرے تے۔ اوہ، ایہہ تاں دنیا دی واحد لڑکی توں ہیں۔ ہاں جی، میں ہاں۔ جنھے مینوں سوہنیاں اکھاں والا آکھیا، نہیں تے جنھے وی مینوں آکھیا، کانا ہی آکھیا۔ اللہ دے ناں تے کچھ دے دے۔ اللہ دے ناں تے کچھ کی دیواں؟ وچ کوئی شے ہووے تے کچھ لے لواں۔ دل تاں کردا میں سارا کچھ ہی تینوں دے دیواں۔ اچھا۔ کیونکہ توں میری تعریف ہی انی اچھی کیتی ہے۔ ہن میں کی ایہہ دے سکنا جی تہانوں؟ فی الحال تاں میرے پیو نے مینوں ایتھے بنھ دتا۔ اوہنے آکھیا، ایتھے ایہناں جانوراں دی راکھی کر۔ جانوراں دے وچ میں جانور بنیا بیٹھا، میں تہانوں کی دے سکنا جی؟ اس طرح کر۔ ہاں۔ فیر دو تن مجھاں ہی دے دے سانوں۔ میں تاں کہنا ساریاں مجھاں ہی تسی آپ لے جاؤ۔ کڈا چنگا ہیگا۔ ہاں، ایہہ ٹھہر جاؤ، میں ذرا انج کر کے تہانوں ویکھاں گا نا، ایدھرلی اکھ لو مینوں نظر آؤندا اے، ایدھرلی اکھ بند ہوندی اے۔ ہے کالا شاہ کالا، میرا کالا اے دلدار، تے گوریاں نوں پراں کرو۔ اوئے، میں کالا شاہ۔ تے گوریاں نوں پراں کرو۔ اوہ۔ دل آکھاں کہ دل جانی۔ واہ واہ۔ میں تیری دیوانی۔ میں نا، کیا بات ہے، کیا بات ہے۔ ہائے ہائے وے بھیڑیا، ہن تے میریاں رگاں وی خشک ہو گئیاں نیں، اللہ دے ناں تے کچھ دے دے۔ ٹھہر جا، میں تیل لے کے آؤنا، تہاڈیاں رگاں مل دینا۔ ہاں، مینوں دسو کی کرنا اے، مینوں حکم دیو۔ حکم تہانوں ایہی اے، جو کچھ ہے جیباں چوں کچھ۔ جیباں جوباں تاں خالی کر دینا، میرا ابا جیباں چ رہن نہیں کوئی شے دیندا، کلیاں تے ایہی شے کھڑوتی اے، تہانوں لجانی پینی اے۔ جے اسی کڈھوا لیا تے فیر؟ مڑ تہاڈا۔ اچھا۔ ہاں۔ اوکے۔ گلابو۔ او گلابو۔ ایہہ کی اے؟ آئیں ذرا، ان کا پوسٹ مارٹم کیجیے۔ Post mortem? اوہو ہو ہو۔ تانا، پچھے ہو۔ نہیں، مینوں ایہہ پہلے دسو کہ تسی وی وچ ای شامل ہو ایہناں دے نال۔ تے تسی پہلے آ جانا سی، میں ہو سکدا تہاڈے نال گل کر لیندا۔ چلو، تسی ہن کر لو۔ مارو، مارو، مارو اس نوں۔ ہاں جی۔ تہانوں اک شے وکھاواں؟ ہاں، شے وکھاؤ مینوں۔ ایہہ ویکھو، کنی سوہنی ویڈیو اے نا؟ ہاں۔ او، میں اس لڑکی دے نال گلاں کر رہیا۔ اوئے، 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 اوئے۔ او، ایندے وچ میری اکھ پوری طرح صحیح نظر آندی پئی۔ وے، توں بلیک میل نہیں ہویا؟ کی مطلب بلیک میل؟ مطلب تینوں ڈر نہیں لگیا ویڈیو بنان تے؟ او تے ویڈیو تاں تسی بنا دتی اے، تے ڈرن والی کیہڑی گل اے؟ اسی نا ایہہ ویڈیو نیٹ تے بھیجاں گے۔ ہاں۔ کنی بدنامی ہوئے گی۔ بدنامی ہووے نہ ہووے، میرے پیو مینوں چلا جائے گا۔ کنے لوک تینوں دیکھن گے، سوچیا اس بارے چ؟ اسی تھانے چ تیرا پرچہ کراواں گے، اسی کہاں گے زبردستی اے تے کہیا سی میرے نال چھیڑ کرو۔ او، کے ای رو؟ ابا۔ کے گل، کے رولا کے؟ ابا۔ بیٹا۔ آ ڈائناں مینوں ولی کھڑیاں نیں۔ ہور تہاڈا بیٹا؟ ایہہ ثبوت اینوں دکھا۔ ہیں؟ ایہہ کڑیاں چھیڑدا اے، ویکھو۔ چلا کے تے دے اوئے، کے شاید تے باہر نظر پیا آندا وے۔ بند ہو گیا؟ ہیلو۔ توں ہتھ لایا چلدا ای ابا۔ ابا، ایہہ کی ہو گیا؟ اے کھلو، کھلو۔ او تیری تعریف ہوندی کھلی اے، سوہنیاں اکھاں والیا، رہ گئی تیرے تے۔ لگدا چھوہر انی اے۔ ایہہ سوہنا کیتا نے۔ ہاں۔ تصویراں بڑی پیاریاں آئیاں۔ میں ایہہ نہیں پچھیا تیرا بیٹا کداں دا لگ رہیا، میں کہہ رہی ویکھ لئی ویڈیو۔ ہاں۔ ہن تیری پتر دی ایہہ ویڈیو جانی اے انٹرنیٹ تے۔ اور سارے ملک میں پوری دنیا چ وائرل۔ نیٹ تے چاڑھو، چاڑھو، میں مشہور ہو جاساں۔ چاڑھو، چاڑھو۔ اے پاگل، توں کس طرح مشہور ہو جاساں؟ ایڈی سوہنی چھوہر دے نال میں کھڑوتا ہویا، ہک اکھ دے نال، میں مشہور ہی ہونا اے۔ بس، ایہہ بندی مشہوری ہوسی۔ ہاں۔ کائی نہ کائی کانی۔ ہاں۔ اینوں پسند کر لیسی۔ ایہدی وی شادی ایسے بہانے ہو جاسی۔ گلابو۔